تاجی بھائی مٹھے ورگا بندہ بیٹھک کھول کے کہوگا، "خالہ، اوہ چاچو کہندا تیار نہ ہویو، اسیں رس پئے۔" کالو دا ویاہ اے تے برات توں بعد ایہدی دلہن کھانا کھونا کھا کے سہیلیاں نال سگرٹ پین گئی۔ اوہ لاڑے جاندے آ یار، توں لوجک پٹھی کر دتا۔ لے۔ کالو شہزادہ بندہ یار، ایہنوں پچھنا کیوں؟ کالو نوں ویاہ توں چھتر پین دے، سلامی چوں پھٹی لائی جاندے۔ یار، اوہ اندروں پھڑائیں ذرا مینوں کوئی چدر ٹائپ۔ مینوں اک آئٹم دے۔ چدر ٹائپ پھڑائیں کوئی وی اندروں نا۔ شادی دی؟ کمبل پھڑا دے کوئی بھاویں یا کوئی چیز آ۔ شادی دی تاں؟ نہیں، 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 کوئی وی ایویں۔ کالو دے ویاہ تے رخصتی ٹائم اوہ دلہن کہنی، "خبردار جے کوئی رویا، میں چپیڑاں مار۔" دوجیاں دلہناں تے روندیاں آندیاں نیں نا، پھپھیاں چاچیاں نوں، ماواں نوں ملدی۔ ایہدی بڈھیاں ایہہ ہتھ ملاندیاں۔ ایہہ تاں ریسلر ہوندے۔ آہ لو جی، چدر آ گئی نا، مٹھا جی، ایتھے آ ذرا۔ میں ہن ووہٹی آں تے توں میرا گھنڈ چکنا، ہالے توں صرف ایہہ کہنا کہ کی حال چال آ جی۔ اچھا، اچھا، ہسبینڈ وائف نظام۔ تے اندر کی نظام ہو رہیا، چل۔ بسم اللہ۔ لو جی، اکھیں ویکھ لیا۔ مبارک ہووے یار۔ لو جی مٹھا جی۔ ایہہ جانو۔ آ گئے سرتاج۔ سرتاج تے آ گئے، اندروں کتے کویل سڑی اے، ایڈا دھواں آ گیا۔ چیک کرو۔ ایہہ حق سلامیاں چ ملیا بھا جی۔ Strawberry flavour. کیہڑا وا؟ سٹرابیری۔ تہاڈے والد صاحب تاں کہندے سی کہ ایہہ پڑھی لکھی بہت آ، سادہ جیہی آ۔ اوہ ماڈرن ہونا یار، ماڈرن ہونا، تینوں پتا فیر ڈیجیٹل۔ پڑھی لکھی آں میں۔ جے کتے جینوئن ایداں ہووے استاد جی فیر۔ اچھا، کئی ایسے جوڑے ہوندے نیں، جداں ہن دبئی دے وچ بڑی لائف ایداں دی، باہر یو کے، امریکہ چ اس طرح کہ فیمیل وی سگرٹ پیندی اے، میل وی سگرٹ پیندے آ۔ تے ہن دوواں دا اک مثال ویاہ ہو گیا تے دوویں سگرٹ پیندے آ۔ مطلب لو میرج ہو گئی یا اوہناں نے کر لئی بعد چ کہ چلو یار اسیں شادی کر لینی، تے دوویں سگرٹ پیندے۔ تے اوہ ایتھوں ایداں ہوندا ہوئے گا اوتھے۔ آہو۔ نہیں تے اوس دن نہ پین استاد جی، اوس دن۔ کالو ولیمے نال سگرٹ لاؤن لگے تے بھرجائی نے کہیا نہ پیا کرو، ہارڈ ہوندا وا۔ گلا بہہ جاندا۔ گلے نوں پیندا۔ کالو نہیں پتا سی بڈھی سگرٹ پیندی اے۔ کالو دے بول بیٹھا، کہندا، "بیگم، میں نے سگرٹ چھوڑ دینے ہیں۔" تے ہن سہیلی نوں فون کر کہہ رہی اے، "میریاں ڈبیاں دو سویرے بھیجیں۔" میرے چھڈ تے آ۔ آہو۔ سائز ہی وڈا کالو۔ ایہہ کر کے بہن لگا تے کہندی، "اوہو، سگرٹاں نہ پے دیو۔"